المتقين الصلاة والسلام على رسولی أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين صدق اللہ مولانا العظیم۔ تمام احباب محبت نال درود و سلام پڑھو۔ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ بسط واجب الاحترام معزز علماء کرام، زینت محفل استاذ الحفاظ والقراء جناب قاری محمد اکرم صاحب، انتہائی محترم جناب حضرت علامہ مولانا غلام سمدانی صاحب، جناب حضرت علامہ قاری حبیب سلطان صاحب، دیگر انتہائی واجب الاحترام مہمانان گرامی، حاضرین محفل، علماء کرام، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی یہ بابرکت محفل پاک حافظ نظام صاحب نے اپنی والدہ مرحومہ مغفورہ دی روح دے تسکین واسطے منعقد کرن دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت دی بارگاہ اندر دعائے اللہ تعالی مائی صاحبہ دے درجات اخروی بلند فرمائے، قبر نو جنت دے باغاں چو باغ بنائے، دیگر جتنے مرحومین انہاں دے خاندان وچوں ایمان دی حالت نال دنیا تو چلے گئے، انہاں دے داماد سلمان شبیر، دیگر احباب، اللہ سب دیاں قبراں منور فرمائے۔ میرے تو پہلے قاری صاحب نے بڑی خوبصورت انداز نال اللہ دے پاک کلام دی تلاوت بھی فرمائی اور حضور علیہ السلام دی بارگاہ وچ ہدیہ عقیدت بھی پیش کیتا۔ میں بھی اللہ دے پاک کلام چو چند کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ او دے ضمن اندر علماء دی موجودگی اندر چند گزارشات تواڈی سماعتاں دی نظر کرنیاں کہ اللہ رب العزت نے ارشاد فرمایا ما کان للنبی، کہ کسی نبی دی شان دے لائق نہیں، والذین آمنوا، اور کسی مومن نو بھی نہیں ڈھکدا، این یستغفروا للمشرکین، کسی مشرک واسطے دعائے مغفرت کرے۔ یعنی اللہ تعالیٰ نے پابندی لائی کہ نبی اور مومن کسی مشرک واسطے دعا نہ کرے۔ یعنی رب دسیا نبی ہوئے، نبی تے ایمان رکھن والا مومن ہوئے، وہ جدو بھی ہاتھ اٹھائے گا کسی مومن واسطے اٹھائے گا، بے ایمان واسطے کدی نہیں چاہے گا۔ اور حقیقت بھی یہ قرآن کریم کے اندر ایک مقام تے رب نے فرمایا والذین جاءوا من بعدہم، او لوگ جڑے بعد چان گے، یقولون ربنا اغفر لنا، جس وقت وہ گل کرنگے تے اتو شروع کرنگے اے ساڈے رب سانو بخش، ولی اخواننا الذین سبقونا بالایمان، اور ساڈے انہاں بھائیاں نو بخش جڑے ایمان نال پہل کر کے دنیا تو چلے گئے۔ اور ایک مقام تے حضرت خلیل دی دعا دا ذکر فرمایا ربنا اغفر لی، اے میرے رب مینو بخش، والی والدیہ، میرے ماں باپ نو بخش، وللمؤمنین یوم یقوم الحساب، میرے مولا قیامت تک جتنے مسلمین مسلمات مرد و خواتین آنگے، خلیل سارے واسطے ایک وار دعا پہ کر دی مولا کل دا بیڑا پار فرما۔
ہن قرآن کریم دے اندر 3 مقامات، ایک تے مومن جدو دعا کرے گا پہلے اپنی بخشش منگے گا، پھر مومن جدو بھی دعا منگے گا مومن واسطے منگے گا۔ خلیل نے اپنے واسطے پہلے بخشش منگی، مومن اپنے واسطے پہلے بخشش منگی۔ تے جنازہ اسی اگے رکھ دے ہیں تے نیت مولوی صاحب اکثر ساڑھے علاقے ہی دس دے ہوندے، پتہ نہیں اتنے تو سارا ناندی ہونی۔ اچھا اجماع امت ہے دا مطلب ہے اور نیت دسی جاندی بھئی 4 تکبیر نماز جنازہ فرض کفایا، ثنا واسطے اللہ تعالیٰ دے، درود واسطے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے، تے دعا واسطے حاضر اس انجی نیت دسی جاندی رہی۔ تے جس وقت اللہ اکبر پہلی تکبیر ہوئی ثنا پڑھ لئی، پھر درود شریف، پھر تیجی تکبیر ہوئی نا تے نیت کیتی سی کہ دعا واسطے حاضر اس میت دے، او دے نال گل کر کے کام شروع کیتا ہے کہ یا اللہ دعا اس میت واسطے، تے گل شروع پتہ کتوں کرنی، اللہم اغفر لحینا، اے اللہ سن جیوندے نوں بخش۔ یہ تے وعدہ خلافی نہ ہوگی، نیت ہے کیتی یا اللہ دعا واسطے حاضر اس میت دے، تے شروع کیتی یا اللہ پہلے سن جیوندے نوں بخش، تے پھر اگے آکھنا ومیتنا بھی جمع دا سیگا بھی جتنے میت ان سارے بخش، خاص اس میت دی گل اسی واسطے تے حضور علیہ السلام نے فرمایا اذا صلیتم علی المیت فخلصوا له الدعاء، جدو جنازہ پڑھ چکو نا تے پھر خالصتاً اس مرن والے واسطے خلوص نال دعا کرو۔ کئی تھوڑا گے آکھن لگے جی یہ فخلصوا دا جڑا فا ہے نا اس گل تے دلالت کردہ ہو جڑی جنازے دے وچ دعا ہے اے او دعا ہے۔ میں کہ پھر ایک مقام تے رب فرماندہ کہ جدو نماز پڑھ چکو نا تے فنتشروا منتشر ہو جاؤ، تے پھر اتھے بھی فنتشروا فا ہے، تے جے اگر فا اندر دی دلالت کردہ پھر نماز دے اندر منتشر ہونا یا بعد اچ منتشر ہونا۔ فائزہ تم فنتشروا، جدو کھانا کھا چکو منتشر ہو جاؤ، تے پھر اگر فا اندر دی دلالت کردہ ہے تو مطلب بندہ دی روٹی کھا کے منتشر ہو جائے دوجی باری پھر دوبارہ آ جائے۔ سمجھ آئی گل دی؟ میں سادے لفظیں سمجھائی، میں علمی بحث اچ نہیں پہنا۔ حاضرین کرام، پہلے اپنی بخشش، اللہم اغفر لحینا، اے اللہ سانو بخش۔ خلیل آکے ربنا اغفر لی، اے میرے رب مینوں بخش۔ مومن آکتا یقولون ربنا اغفر لنا، یا اللہ پہلے سانو بخش، پھر ولی اخواننا الذین سبقونا بالایمان۔ نتیجہ ہی نکل رہا ہے کہ رب نے دعا دا اصول دس دیتا بھئی جدو کسی واسطے سفارش کرنی ہے نا پہلے اپنی بخشش کرا، جب تک تیری اپنی بخشش نہیں کسی دی سفارش کی کرنی۔ اور پھر مومن جدو دعا کرے گا مومن واسطے کرے گا، دعا کرنے والا بھی مومن ہوئے تے جیدے واسطے کیتی جائے وہ بھی مومن ہوئے۔ ایک منافق مریا نا مدینے چ، منافقان دا سردار، میرے نبی علیہ السلام نو آکھیا گیا دا جنازہ پڑھاؤ، حضور علیہ السلام نے دا جنازہ پڑھایا، عبداللہ ابن ابی۔ جدو سرکار جنازہ پڑھا چکے تے اللہ پاک نے فرمایا لا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبری، اے پیارے محبوب آج تو بعد کسی منافق دا جنازہ نہیں پڑھنا۔ وہ ایک حکمت سی جڑا حضور علیہ السلام نے پڑھایا۔ نبی علیہ السلام نو پتا سی، حضرت سیدنا فاروق اعظم نے روکیا یا رسول اللہ اس منافق دا جنازہ نہ پڑھاؤ، حضور نو پتا سی حکمت کی ہے۔ جدو جنازہ سرکار پڑھایا حضور علیہ السلام فرمایا اس تو پہلے یا اس تو بعد اتنے منافق اکٹھے کدرے بھی جمع نہیں سن ہونے، میں سوچیا بھئی اس بے ایمان تے بخشینا کوئی نہیں، پچھلیاں دی تے بخشش کرا چکا۔ میرے نبی علیہ السلام نے جنازہ پڑھایا، سجے سلام پھیریا تے جن نے سجے منافق کھلوتے سن صدقے دل نال سارے کلمہ پڑھ لیا، جڑے کھبے کھلوتے سن صدقے دل نال انہاں کلمہ پڑھ لیا۔ ہن سوال یہ پیدا ہوندا ہے کہ رسول کریم علیہ السلام نے جنازہ جدا پڑھیا تے جنازے دی دعا منگی، وہ بندہ تے بخشیا گیا۔ میں آکھیا میرے نبی ترتیب ہی دعا دی ایسی دیتی کہ حضور دے اگے منافق دی میت پئی تے اللہم اغفر لحینا و میتنا، اگر میت دا لفظ بھی آیا ہے تے او دا ترجمہ آئے وے یا اللہ اساڈے جیوندے بخش تے اساڈے میت بخش۔ نبی ترتیب ہی ایسی دیتی جڑا اگے پیا او اساڈا ہوئے تے بخشی وے نا، وہ حضور دا ہے ہی نہیں۔ اور رب تعالیٰ نے فرمایا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ، اے محبوبی دے واسطے 70 بار بھی دعا مغفرت کی تھی کہ میں انہوں نہیں بخشنا۔ ذالک بانہم کفروا باللہ ورسولہ، اے اللہ دا بھی منکر ہے اللہ دے رسول دا بھی منکر۔ اور پھر
آج تو بعد کسی منافق دی نماز جنازہ نہیں پڑھنی، لا تقم علی قبری، کسی منافق دی قبر تے بھی نہیں کھلونا۔ مطلب کی یہ دا لوگ آدھن قبروں پہ جانا شرک ہے، میں آکھا جی اگر حضور قبروں تے جاندے ہی نہیں سن تے رب روکیا کیوں؟ مطلب یہی ہے نا، جاندے سن تے روکیا، تے پھر روکیا بھی منافق دی قبر تو، مومن دی قبر تو نہیں روکیا، مومن دی قبر تے جان تو نہیں روکیا۔ اگر کوئی مولوی آکھے جی قبروں پہ جانا شرک، پہلے تے بندہ انہوں پوچھے جی اتے جانا شرک تے ویچ کی حال ہوئے گا؟ تے پھر دوسری گالے وے کہ اگر قبروں تے جانا شرک ای توحید ہے، پھر پہلے رب نو آکھ یا اللہ میں تیری توحید دا علم بلند کر رہے ہیں، تے تو 70,000 فرشتہ صبح 70,000 شامی محبوب دی قبر انور تے بھیج دینا، پہلے فرشتے نو تے ڈکا بندیاں دی گل تے بعد ہی چوئے گی۔ تو اس واسطے یاد رکھنا مومن دی قبر تے جانا منع نہیں، مومن دی قبر تے جانا منع نہیں۔ میرے نبی علیہ السلام مشکات دی حدیث ہے، حضور علیہ السلام خچر تے سوار نے، آقا کریم علیہ السلام دا گزر دو قبراں کو لویا، حضور علیہ السلام دا خچر اچھلیا، جدو اچھلیا صحابہ نے لگامہ پڑھیں یا رسول اللہ گرانا چاہتا، حضور فرمایا نہیں یہ میں نو جاندہ میں کون؟ آقا پھر اچھلیا کیوں ہے؟ فرمایا دو قبراں انہوں عذاب ہو رہے۔ حضور علیہ السلام سواری تو تھلے اترے۔ میرا اے ایمان کامل علماء دی موجودگی اندر عرض کرنا کہ جدو حضور پہنچے عذاب خود ہی اٹھا لیا گیا، کیونکہ کفار مکہ کعبے کول کھلو کے آدن اللہم ان کان ھذا والحق من عندک فامطر علینا حجارۃ من السماء، یا اللہ جے تیرا رسول سچا سی مندے نہیں پھر ساڑے تے پتھر برسا، ابھی تینا بھی عذاب علیم، کوئی اور عذاب دردناک تے ساڑے تے نازل کر، اسی جے نہیں مندے۔ تے خالق فرماندہ ما کان اللہ لیعذبہم وانت فیہم، عذاب منگن والے خیال کرو تواڈے وچ رہندا کون؟ اے قوم نوح، قوم لوط، قوم موسیٰ، کوئی اور کسی اور نبی دی قوم ہوندی ڈھل نہ لاندا، وچ رہندا یار ہوئے، رحمت کائنات ہوئے تے عذاب نازل کر دیاں، لہذا آخرتی تونوں چھتر پینے ہی پینے یار دے ہوندیا میں تونوں کچھ نہیں آتا۔ تے پھر جتے کافر عذاب منگن رب عذاب نہ دے، تے جتے مصطفیٰ بنفس نفیس خود تشریف لیا عذاب تے چاہ لیا گیا ہونا۔ حضور اترے سواری تو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا صحابہ نو کھجور دی ٹہنی لے آؤ، وہ لے آ کے حضور نو پیش کیتی گئی، نبی کریم علیہ السلام نے دو ٹکڑے کیتے، دو ٹکڑے کر کے ادھا ادھا دوواں دی قبراں تے رکھ دیتے۔ آقا انہاں کیڑے گناہ کیتے ہیں؟ حضور علیہ السلام نے فرمایا ایک او سی جڑا چغل خور سی، دوجا پیشاب کردا ہے اپنے پیشاب دے چھٹے دے اپنے پیراں تے پیندے، تے قبراں چاگ لگی دردناک عذاب وچ نے، چیخاں سن کے میری سواری بے قابو ہو گئی۔ تے آقا پتیاں دا کی فائدہ؟ حضور نے فرمایا جب تک کہ سبز رہن گے اللہ دی پاکی بیان کرن گے، جب تک پاکی بیان ہوئے گی عذاب وچ تخفیف رہے گی۔ نتیجہ یہ نکلیا جب پتے اللہ دی تسبیح کرن، حمد و ثنا کرن، تے پھر قبر والے دا عذاب معاف ہو جاندا ہے، تے جب بندے دا پتر کلمہ کلام پڑھ کے بخشے پھر عذاب بھی تخفیف نہیں ہوتی۔ اور پھر اتھے میرے نبی علیہ السلام نے تین زمانے نا تینوں زمانے دیاں خبراں حضور علیہ السلام نے دیتی ہیں، ایک زمانہ ماضی، حال مستقبل، ماضی گزریا، حال موجودہ، مستقبل آن والا، تریوے خبراں حضور نے دیتی ہیں۔ وہ کیویں؟ نبی پاک علیہ السلام نے ایک تے انہاں دے عذاب بھی تخفیف کرا دیتی، حضور تشریف لے آئے، کئی مسائل حل کر دیتے کہ پتے رکھن نال عذاب بھی تخفیف ہوندی۔ پھر نبی کریم علیہ السلام نے دسیا کہ ایک کردے کی سن، ماضی دی خبر جو ہو چکے ہیں، تے ہون اگ لگی ہوئی یہ موجودہ زمانے دی خبر ہے، تے جب تک پتے سبز رہن گے عذاب معاف رہے گا۔ نتیجہ یہ نکلیا جو ہو چکے ہیں نبی وہ بھی جاندا، جو ہو رہا نبی یہ بھی جاندا، جو ہون والا مصطفیٰ یہ بھی جاندا۔ اللہ اکبر۔ تو حاضرین کرام، یہ ایصال ثواب یہ نہیں کہ امام احمد رضا فاضل بریلی دسیا بھئی یہ آج تو بعد شروع کر دیو، یہ آل حضرت تو شروع ہویا، آل حضرت تو شروع نہیں ہویا، یہ مسئلہ قدیمی چل رہا ہے۔ میرے نبی علیہ السلام دے صحابہ نے حضور علیہ السلام نو سوال کر دینا، ساڑی آسانیاں پیدا کرنے واسطے کر دینا۔ حضرت سعد نے سوال کیتا کہ والدہ فوت ہوگی کیڑا عمل کراں کہ مرن تو بعد والدہ نو دا اجر پہنچے؟ آقا کریم نے فرمایا صدقہ کر۔ حضور علیہ السلام نے جدو فرمایا صدقہ کر، عرض کی تھی یا رسول اللہ میرا جڑا فلاں کھوے مٹھے پانی آلا او میں اپنی ماں دے نام وقف کرنا، فلاں کھجورا آلا باغ آلہ باغ او بھی ماں دے نام وقف کرنا۔
رسول کریم علیہ السلام اس کنویں تے تشریف لے آئے اور حضور علیہ السلام نے فرمایا ہاذہ لی امی سعد، اے سعد دی ماں دا کنواں۔ علماء موجود نے، پوچھ لو، تسی بھی یقیناً پہلے گل سنی ہونی، ہاذہ لی امی سعد حضرت سعد دی ماں نال منسوب کیتا۔ میں کہ بھی وہ کھو جڑا حضرت سعد دی ماں نال منسوب ہو گیا، او دا پانی حضور بھی پیتا، جناب ابو بکر پیتا، جناب عمر، جناب عثمان، جناب حیدر کرار، حضور دے صحابہ پیتا، سرکار دی ازواج دے گھریں چ گیا، ہانڈیاں چ پیا، آٹے چ پیا، ہر صحابی دے گھر استعمال ہویا۔ میں کہا اتنے 11ویں والی دیکھتے غوث پاک دا نام آ جائے، آدھے غیر اللہ کا نام آ گیا۔ میں کو جس پانی تے حضرت سعد دی اماں جی دا نام آ گیا، اس پانی دے بارے تیرا کی خیال ہے؟ وہ تے حضور آپ بھی پیتا ہے، سرکار دے صحابہ بھی پیتا ہے۔ پھر وہ باغ جڑا وقف کیتا، وہ دیاں کھجوراں کھائیاں گئیں۔ ایک گل اور بھی عرض کر دیاں، بعض ذہن وچ خیال آندا جی وہ تے اے جڑا خیرات کرنا یا وقف کرنا اے مسکیناں دا حق ہے، یہ کوئی شک نہیں، غریباں دا حق ہے، لیکن حضور نے کوئی نہیں سی فرمایا بھی ایک ڈنڈے والا بندہ بھی کھلاری کہ جڑا پانی پین آئے پہلے پوچھی تو امیر ہے یا غریب ہے۔ باغ دے اگے کوئی چوکیدار نہیں سی کھلا رہا بھی پہلے پوچھ لینا امیر ہے یا غریب ہے، کھجوراں تاں کھا سکتا۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جیڑا بھی کھائے، جیڑا بھی پانی پیے، کیڑا بھی پانی پیے گا، شکر دا کلمہ ادا کرے گا، او دا ثواب اللہ ساتھ دی مانو قبر چتا۔ تو حاضرین کرام اے عمل۔ اور پھر اگر کوئی آ کے جی انہاں کھو دیتا سی، نظام صاحب کھو کیوں نہیں دیتا؟ پھر انہاں باغ دیتا، حافظ نظام صاحب نے باغ کیوں نہیں دیتا؟ بھئی اسلام میں ہیلا جائز ہے، اسی ہیلا کر دیں۔ ہاں بلکہ قرآن کریم دے اندر ذکر ہے کہ حضرت ایوب علیہ السلام دی بیماری دا ذکر، آپ بیمار ہو گئے، پھر اس تو بعد اللہ نے شفا دیتی۔ آپ دی زوجہ حضرت مائی رحیمہ جناب یوسف دی پوتی، علماء لکھ دیں کہ اس قدر خاون دی محبت اچنے کہ ایوب علیہ السلام جس وقت بیمار ہوئے ہاتھ پیر چومن والے دور کر دیتا بھی بیماری سن نہ لگ جائے۔ اللہ دی طرف وہ آزمائش سی۔ جس وقت شفا قریب آئی تے شیطان بھیس بدل کے آیا حضرت مائی رحیمہ نو دھوکہ دین واسطے۔ پہلے حضرت ایوب نو دے چکے سی دھوکہ، کوشش کیتی انہیں، لیکن آپ دے نہ پھسلا سکے آپ نو۔ اللہ دے پیغمبر سن، اللہ دے نبی سن، اللہ نے حفاظت فرمائی۔ لیکن مائی رحیمہ نو آکے آکھن لگا انسانی صورت کہ تواڈے خاون نو انہاں قریب شفا ہون لگی، تساں صرف ایک کم کرنا، میرا شکریہ ادا کرنا۔ مائی صاحبہ خاون دی محبت ہی چاہا ٹھیک ہے جی اگر شفا ہوگی میں تہاڈا شکریہ ادا کراں۔ اس نے کہا بس ٹھیک ہے۔ چند دن گزرے تے حضرت ایوب علیہ السلام نو مائی نے دسیا کہ بھئی میرے کول ایک بندہ آیا سی، او دے نال میری گل ہوگی، تانوں شفا آج کل وچ ہو جانی۔ ایوب علیہ السلام نے فرمایا بھئی اللہ دا نبی میں ہاں، تیری کدے نال گل ہوئی؟ گل ہوندی تے میری ہوندی، تیری کس نال ہوئی؟ آکھن لگی کہ ایک بندہ آیا سی، فرمایا یقیناً تینوں شیطان نے پھسلایا، مینوں اللہ دی قسم ہے جس وقت رب مینوں شفا دینی میں تینوں 100 ڈنڈا تیری کانڈ تے ماراں۔ کنے ڈنڈے؟ 100 ڈنڈے۔ میری گلاں تو سمجھ آ رہی؟ 100 ڈنڈے کانڈ تے ماراں۔ اے نظر مان لئی اور قسم چک دیتی۔ جس وقت امتحان مکمل ہویا اللہ پاک نے فرمایا ارکض برجلک، اے ایوب سجے پیر دی ٹھوکر مارو زمین۔ آپ نے ٹھوکر ماری، پانی دا چشمہ نکلیا۔ فرمایا ھذا مغتسل بارد و شراب، اے نال غسل بھی کرو، اینو پیو بھی۔ نان نال باہر دیاں بیماریاں ختم، پین نال اندر دیاں بیماریاں ختم۔ اے کر کے لوکاں نو دس دیو کہ اللہ نے شفا نبی دے پیر دے ٹھڈے چ رکھی۔ نبی ویکھدا فقط خدا دی رضا ول ہن اللہ نے شفا دیتی تے ایوب علیہ السلام نے اپنی زوجہ محترمہ نو فرمایا چل بھئی 100 ڈنڈا کھان واسطے تیار ہو جا۔ مائی صاحبہ رو کے اللہ نو عرض کیتی مولا تو تے جاندا میں جو کیتا خاون دی محبت وچ، تیرے نبی دے پیار وچ، تیرے پیغمبر دی وفا وچ کیتا۔ آواز قدرت آندی اے ایوب ڈنڈے نہیں مارنے۔ ہن مطلق رب آکھ دیندا نا رب نو کس پوچھنا؟ اسانو تے کئی پوچھن والے نے، او خالق و مالک ہے، او محکوم نہیں حاکم ہے، او مالک و خالق ہے، اس دے باوجود او دا مواخذہ کوئی نہیں کر سکتا، لیکن فرماندا ہے ہیلا کر، ہیلا کر لے، اے نہیں آدھا اکا کچھ نہ آکھ، مار سے ہی پر ہیلا کر، ادھے بدل دا اہتمام کر۔ یا اللہ کی کرا 100 ڈنڈے دی قسم چکی اور تیری عزت دی قسم چکی۔ اللہ فرمایا پھر انج کر خذ بیدک دغسن فضرب به، 100 تیلے والا جھاڑو لے کے بیوی دی کان تے مار، اسی تیری قسم پوری کر چڑی۔ ہن کتے 100 تیلا تے کتے 100 ڈنڈا، تے نتیجہ یہ نکلیا کہ 100 ڈنڈے دی جگہ تے 100 تیلے لگے تے قسم پوری ہو گئی۔ وہ معاملہ 100 ڈنڈے والا تے اسی باغ نہیں دے سکتے،
اسی ہیلا کر کے باغ دے پھل رکھ لینے، اسی خوہ نہیں دے سکتے، اسی ہیلا کر کے پانی دا گلاس رکھ لینے، قبول کرنا لی تے اللہ دی ذات ہے۔ تو اس واسطے اے عمل، ہاں ایک چیز میں ضرور عرض کرانگا کہ بعض یہ نہ چاہتا بھی اسی مولوی ادو تک ختم ہی نہیں پڑھتے جدو تک اگے لنگر آ نہ جائے، یہ کوئی ضروری نہیں۔ میری کوشش ہوندی میں ہر جگہ تے گل نو واضح کرا، کئی سمجھتے ہیں کہ ایسا پتہ نہیں ساڈا پکا عقیدہ بھی اگے لنگر ہونا تے ختم پڑھنا نہیں تے کوئی نہیں، بس ساڈا تے عقیدہ بھی بابے دی قبر بے شک 100 میل دور ہوئے، جے اتھے پڑھ سکدا تے باہر دیگ وچ نہیں پڑھ سکدا۔ ویسے اللہ پاک فرماندا فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، کھایا کرو نہ چیزاں نو جدے تے اللہ دا ذکر ہو۔ لیکن اے سارے دے نصیبہ چ نہیں، رب فرماندا ان کنتم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، کھانا تاں جے مومن ہوو تے بے ایمان بالکل نیڑے نہ لگے۔ کیوں جی حضرت؟ ہاں ایمان والے واسطے، بے ایمانوں واسطے نہیں۔ تو حاضرین کرام، اسی خوش بختاں، خوش قسمتاں، انسان گناہگار ہے، خطا دا پتلا ہے، لیکن اللہ تعالیٰ نے پھر بخشش دے اسباب بھی پیدا کیتے۔ پچھلے دا عمل، بعض آدھیں جی پچھلے دا عمل کم نہیں آندا، بندہ پوچھے بے جنازہ بھی تے پچھلے پڑھ دیں، پھر جنازہ پڑھن دا کی فائدہ؟ جنازہ ہی سال ثواب ہے۔ طبقات ابن سعد دے اندر روایت ہے کہ میرے نبی علیہ السلام احد دے میدان ہی تشریف فرمان تے چاراں پاسوں کافراں نے میرے نبی علیہ السلام نو گھیریا، تے ایک نوجوان صحابی حضرت شماس بن عثمان، انہاں ویکھیا نبی حضور نو کافراں گھیر لیا، وہ دوڑ کے آئے، انہاں کہا بھئی ہن کیڑے کیڑے ڈکاں، بھئی ایک پاسے اگر میں تیراں دی بارش کراں تے دوجے پاسے والے حضور تے حملہ کر دیں گے۔ انہاں کہا میری جان جاندی جائے، حضور دی عزت تے آنچ نہ آئے۔ انہاں انج کیتا، نبی پاک دے ارد گرد سپیڈ وچ گھومنا شروع کر دتا، آسے پاس چاروں پاسے تیراں والے کھلوتے ہیں۔ وہ جتنے تیر نکلے نا، حضرت شماس نے اپنے تے برداشت کیتے، کو متھے تے، کو سینے تے، کو کانڈ تے، کو ران تے، کو موڈے تے، بدن چور ہو گیا، تیر مک گئے کافراں کول۔ شماس ایک تیر بھی حضور وال نہ جان دیتا، میرے نبی دے قدماں تے ڈگے نا تے جام شہادت نوش کیتا۔ حضور فرمایا میرے صحابہ چکو، آقا غسل و کفن نہیں، یہ شہید ہو گئے، تے پھر جنازے دا اہتمام کرنا کیڑی نماز نال پڑھنا؟ حضور فرمایا دا جنازہ بھی نہیں پڑھنا۔ میرے آقا کریم نے فرمایا دا جنازہ نہیں پڑھنا۔ آقا جنازہ کیوں نہیں پڑھنا؟ حضور علیہ السلام نے فرمایا جنازہ پڑھن دیاں دو صورتاں، نیک دا پڑھیا جائے، بخشے ہوئے دا پڑھیا جائے تے مزید درجات دی بلندی دا سبب بندا ہے۔ گناہگار واسطے پڑھیا جائے تے ایصال ثواب دا سبب بندا ہے۔ صحابہ عرض کیتی آقا پھر دا کیوں نہیں پڑھنا؟ یقیناً نے بخشیا بخشایا ہے، ایصال ثواب نہ صحیح، درجات دی بلندی واسطے پڑھ لیجئے۔ حضور علیہ السلام نے فرمایا دے درجات دی بلندی واسطے بھی نہیں پڑھنا۔ آقا کیوں نہیں پڑھنا؟ حضور نے فرمایا کیونکہ میں نو شماس دا ٹھکانہ جڑا اللہ نے مقرر کیتا، رب اتنے بہا کے بکھا دیتا، میں ادھا ٹھکانہ ویکھ لیا، رب اتنے درجہ تے بلندی دے دیتی، اس تو کہ درجہ ہے ہی کوئی۔ اللہ اکبر۔ اس تو کہ بلندی کوئی نہیں، درجہ ہی کوئی نہیں، تے کی کر دیا مرے ہیں سجدے سی، قیام وچ، رکوع چ۔ چلو میں تو انہوں اور سوکھا کر دیا، میں نے صرف اینا دسو کہ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی غار علی ایک نیکی عمر دی ساری عمر تو ود گئی۔ وہ کس وجہ تو؟ علت کی، دی وجہ کی۔ اگر نماز دی وجہ تو کیا عمر نمازی نہیں سن؟ جڑا حق و باطل وچ فرق کرنے والا ہے، کس وجہ تو نیکی بدی؟ اور پھر عمر دی ساری عمر ایک پاسے، میرے مصطفیٰ کریم نے فرمایا ابو بکر دی غار والی رات دی ایک نیکی ایک پاسے۔ وہ کس وجہ تو ود گئی؟ کہ صدیق اکبر نے میرے نبی دی ناموس تے پیرا دیتا، میرے آقا دی عزت تے پیرا دیتا۔ مولانا روم فرماندن سپ دے ڈنگ کھا کھا کے دسیا کہ جتنے مرضی ڈنگ مار لے لیکن یاد رکھ لے کچھ یوں بھی عبادت ہوتی ہے، ہم یوں بھی عبادت کرتے ہیں، کچھ یوں بھی عبادت ہوتی ہے، ہم یوں بھی
عبادت کرتے ہیں ناموس رسول اکرم کی جانتے کے حفاظت کرتے ہیں. اللہ وہ کس وجہ تو ود گئی؟ کیڑا عمل کیتا ہے کہ حضرت عمر نو پتہ لگتا کہ حضور علیہ السلام نے فرمایا عمر دی ساری عمر ایک پاسے، ابو بکر دی غار والی رات دی نیکی ایک پاسے. جدو پتہ لگا حضرت عمر صدیق دے دروازے تے آگے، ابو بکر میں عمر تیرے کو لایا تے تیرے نال آج ایک سودا کرنا. وہ کس قسم دا؟ آکھن لگے کہ میری زندگی دے جتنے عمل نے نا اے ابو بکر آج میں تینوں دینا. 22 لاکھ مربع میل تے اسلامی پرچم لہران والا عمر، جدے سائے تو شیطان ڈرے، جدے کو لگ ڈرے، جڑا ہنج کر کے سوٹا مارے نا زمین تے زلزلہ ڈر جائے، جدے کو سارے بندے ڈر دیں. دریا نو رکا لکھے تے دریا ڈر جائے، جدے کو شیطان ڈر جائے. او عمر جڑا مدینے دے ممبر تے بہ کے ایران تک اپنی آواز اپڑائے اور غلامہ دی مدد بھی کرے. ایڈیاں شانہ اللہ عمر آتا زندگی دے جتنے فتوحات وچ میں شرکت کی تھی ابو بکر تو لے لے، میریاں عبادتاں ریاستاں تو لے لے، حق و باطل وچ فرق کرنا لا میں مصطفیٰ نے لقب دیتا ای بھی تو لے لے. ناریوں کا دور تھا دل جل رہا تھا نور کا، عمر تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا. ایڈیاں شانہ اللہ عمر آدھا ساریاں عبادتاں ریاستاں تو لے لے. تے پھر ابو بکر پوچھ دن بدلے تو کی لینا ہے؟ آکے نبی ویکھن والیاں 3 راتاں چو ایک رات میں نو دے چھا، ایک رات میں نو دے دے. حاضرین کرام کہ مولویاں دے فتوے کدھر جان کے جڑے آدھے نبی کا خیال آئے نماز نہیں ہوتی. عمر تے مسئلہ حل کر گیا کہ ابو بکر رب دیاں پڑیاں تو لے لے، محبوب ویکھن والی ایک رات دی چھا. پتہ لگا کہ زیارت عبادت تو فضیلت لے گی. جڑی صدیق 3 راتاں رج رج کے میرے آقا دی زیارت کی تھی، میرے نبی دا چہرہ ویکھیا، آقا دی عزت تے پیرا دیتا. پھر غلام انج کیوں نہ آکے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. ایک باری سارے رل کے پڑھی چونکہ مہینہ میں صدیق اکبر دے رل کے پڑھیے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے، یار غار نبی تیری تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، جان سارے نبی تیری کیا بات ہے، جان سارے نبی تیری. جیسے نبیوں میں اینا جملہ تے غور کریا جے، جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے، صحابہ میں اونچا تیرا مرتبہ. تو مولا علی کا بھی ہے پیشوا، غم گسارے نبی تیری کیا بات ہے، غم گسارے نبی تیری، غم گسارے نبی تیری کیا بات. تو حاضرین کرام گل میں واپس لے کے آؤں، میں دور نہ نکل جاؤں کہ اللہ تعالیٰ نے ساڈے واسطے بخشش دے اسباب پیدا کیتے. لکھ کوئی آکے کہ پچھلے دا عمل فائدہ نہیں دینا، قربانی علی تے پھر عقیدہ بدل جاندہ. جی جس مولوی نے پوچھ لو جڑا دا اسالے ثواب نہیں پڑھدا، انہوں پوچھو جی اماں جی فوت ہو گئی ہیں، انہوں دے نام تے قربانی کر سکنا؟ مولوی آکے بالکل کر سکتے. ابا جی دے نام تے بھی کرو، دادے دے نام تے بھی کرو، پردادے دے نام تے بھی کرو، صرف کھال سانو دے چھڑی. میرے والد صاحب فرماندے سن بھئی جے کھال دیتی ہے تے ایک عقیدہ مان گیا، کدی پوری گاں دے دے تو سارے عقیدے مان جائے. قربانی دا ثواب پڑھدا، قرآن دا کیوں نہیں پڑھدا؟
یہ کیسا عقیدہ ہے کہ چکوال اور ہوئے، تلاگنگ اور ہوئے، سرگودی اور ہوئے، لاہور اور ہوئے؟ عقیدہ تے ہوئے نا جڑا گولڑے تو پوچھ وہی عقیدہ ہے، سیال شریف ٹر جا وہی عقیدہ ہے، پیر پٹھان دے در تے ٹر جا وہی عقیدہ ہے۔ این چلدا چلدا بابا فرید دی چوکھٹ نو چوم کے داتا علی اجمیری دے قدمہ تو ہوندیاں، خواجہ اجمیری دی چوکھٹ تے بہت سے لیندیاں، نجف اشرف پہنچ جا، اتھو چل دیاں میرے مصطفیٰ کریم دے روزہ انور تک پہنچ جا۔ عقیدہ ایک کی ہے۔ ساڈا عقیدہ وہ نہیں جڑا سردیاں چور ہوئے تے گرمیاں چور ہوئے، یہ وہی عقیدہ جڑا صحابہ دا عقیدہ ہے، جڑا مصطفیٰ کریم علیہ السلام نے صحابہ نو دسیا اور صحابہ نے جس گلاں تے عمل کیتا، اہل سنت و جماعت دا وہی عقیدہ ہے۔ اور سب تو وڈی جماعت اتبعوا سواد الاعظم، میرے نبی فرمایا وڈی جماعت دی پیروی کرتے، وڈی جماعت ہے ہی اہل سنت و جماعت۔ حضور علیہ السلام نے فرمایا میری امت دے 73 فرقے بنن گے، کلہم فی النار، سب جہنمی الا واحد سوائے ایک دے۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ وہ جنتی کون ہوئے گا؟ حضور علیہ السلام نے فرمایا اہل سنت و جماعت۔ آقا اہل سنت والجماعت دی نشانی کی ہوئے گی؟ صدقے جامع صحابہ تو مسئلے سارے حل کر دیتے، سوال پوچھ دے رہے بھئی تسی تے پکے جنتی ہو نا، ساڑھے واسطے بھی آسانیاں پیدا کرتی ہیں۔ آقا اہل سنت دی نشانی کی ہوئے گی؟ حضور فرمایا یہ مطلب ہے بھی صحابہ نو پتہ سی وہ تو کہیں آکھنا سی اہل سنت، بھئی اسی واسطے پوچھ لیا بھی نشانی بھی دس دے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اہل سنت دی نشانی یہ ہوئے گی کثرت نال میری ذات تے درود و سلام پڑھ دیو۔ ہن آپے ویکھ لو بھی قومی ترانے تے کون کھلوندا ہے تے درود و سلام تے کون کھلوندا ہے؟ نصیباں دی گل ہے، کوئی قومی ترانے تے کھلو جاندا، کوئی درود تے نہیں کھلون دیندا۔ یہ سنی دا مقدر ہے نا، سرکار دا ذکر آئے تے سنی جھوم جھوم کے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں۔ مولانا کوثر نیازی بہت بڑا دیوبندی عالم، انہیں اعلیٰ حضرت دی شخصیت تے کتاب لکھی، وہ دے لکھدا ہے کہ دنیا دے جتنے شعراء نے عصر حاضرہ دے انہاں ساریاں دے کلام اکٹھے کر لو۔ کوثر نیازی لکھ رہے ساریاں دے کلام اکٹھے کر لو تے ایک ترکڑی لے لو ترازو، وہ لے کے نہ سارے کلام ایک پلڑے چ رکھو تے احمد رضا دا صرف ایکو شعر مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام ایک پلڑے چ رکھو، پلڑا وہی بھاری ہونا جڑی گل احمد رضا نے کی۔ سواد تے اس گل دا نا کہ بیگانے تعریف کرے تے اے جڑا کلام آپ نے لکھیا نا سلام حضور علیہ السلام دی بارگاہ چ دی عقیدت پیش کیتا دے مقتے دا ایک مصرع لکھیا، جتنے اشعار ہیں کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی، آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام، جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام۔ یہ لکھ دیں مقتہ لکھیا مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، اگو چپ کر گئے، پوچھیا گیا بھی اگلا آکے قبر ہی جا کے مکمل کرا، او کیویں؟ مجھ سے خدمت کے قدسی، وہ فرشتے آنگا کہیں گا ہاں رضا زندگی دا حساب دے، آکے میں قبر چ لیٹیا ہوں گا، فرشتے آکے کہیں گے مجھ سے خدمت کے قدسی کہیں ہاں رضا، میں اٹھ دینا لا کہیں گا مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، موتے بھی حضور دا ذکر کر چھڑے۔ جدے نال دنیا پیار ہوئے المر ما من احبا، میرے آقا فرمایا مرن تو بعد بھی تیرا حشر بھی اودے نال ہوئے گا، تیرا ذکر بھی اودے نال ہوئے گا۔ حضور دیاں نعتاں نال محبت کریا کرو، مرن تو بعد تواڈے سال وچ نعتاں پڑھیاں جان گی۔ قاری صاحب نے خوبصورت تلاوت کی تھی، نعت خوانی کی تھی، دیگر نعت خانہ، ایک کس وجہ تو یقیناً مائی صاحبہ دی محبت سی اللہ دے قرآن نال، حضور دیاں نعتاں نال، تے اج مرن تو بعد ہی سال واسطے نعتاں پڑھیاں جا رہی ہیں، ذکر مصطفیٰ ہو رہے ہیں، یہ بہت بڑی خوش قسمتی ہے۔ تو اللہ تعالیٰ نے ساڑھے واسطے اسباب پیدا فرمائے، پھر تسی ویکھو سب تو وڈا سبب جڑا مین ہے وہ ماں باپ دی خدمت ہے۔ اگے قبلہ حافظ صاحب فرما رہے سن کہ میرا دل کردہ کہ والدہ صاحبہ دے سال واسطے میں خرچ کرا، اور اللہ دا حکم بھی ہے، اللہ فرماندہ یسألونک ماذا ينفقون، اے محبوب اگر تو ان کو پوچھے کہ سب تو بہتر خرچہ کیڑا ہے، رب نے نہیں فرمایا کہ انہوں دسو مسجد پاؤ سب تو چنگا خرچہ ہے، حالانکہ بہت بڑا مثال ثواب، بہت بڑا ایک کار خیر ہے، من بنا للہ مسجدا بن اللہ لہ بیتا فی الجنہ، جس اللہ دا گھر بنایا رب جنت چودہ گھر بنانا۔ لیکن اس مقام تے رب فرماندا محبوب اگر تو انہوں کوئی سوال کرے سب تو چنگا خرچ کیڑا ہے تے تو انہوں اگر کوئی پوچھے تے قل انہوں فرما دیو ما انفقتم من خیر فللوالدین، سب تو بہتر خرچ ہوئے جڑا ماں باپ واسطے خرچ کیتا گیا، جڑا والدین واسطے خرچ کیتا ہے۔ پچھلے دن میں آیا، میں ایک گل ادھوری چھوڑ گیا، میں نے حافظ صاحب نے فرمایا کہ بھئی وہ گل ضرور کرنی، حضرت ویسے کرنی دے حوالے نہ، کہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ دے اندر سینے دے بٹن کھول دیں، کھول کے حضور فرمان دیں بخے اویس بخے اویس واہ اویس واہ اویس، صحابہ نہ سن دیں نا، عرض کر دیں کہ اویس کون ہے؟ حضور علیہ السلام نے فرمایا میرے نال محبت کردہ میرا عاشق ہے،
تے یمن دے علاقے کرن وچ رہندا ہے. آقا پھر عاشق تے اج تک اسی تواڈے دربار وچ ویکھیا نہیں. فرمایا اودی بڈھی ماں ہے اودی خدمت کردا ہے. میرے کول اس تو نہیں آندا کہ اگر میں بڈھی نو چھوڑ کے حضور کول ٹر گیا تے پچھوں ماں مار گئی تے خدا نو کی جواب دے. میرے نبی علیہ السلام دے صحابہ نے عرض کیتی آقا تسی پھر واہ واہ کیوں کیتی؟ حضور نے فرمایا جدو بڈھی دی خدمت کردا ہے نا تے وہ بڈھی اٹھ کے خوش ہو کے دعاواں دیندی. جدو او دی ماں دے تے راضی ہوندی عرشاں تے خدا واہ واہ کردا ہے فرشاں تے مصطفیٰ واہ واہ. اللہ اکبر. تو حضرین کرام پتہ لگا جڑا ماں باپ دا خدمتگار ہے وہ مدینے دے تاجدار دی نگاہ وچ رہندا ہے. ترمذی شریف دی حدیث ہے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ خود فرماندے ہیں کہ میری والدہ بیمار رہندی ہیں, میں کدی کدی حضور دی بارگاہ جانا. ایک دن والدہ دی طبیعت بڑی اچھی سنبھل گئی. میں کہا اماں جی اگوں مغرب دی نماز دا ویلا قریب ہے تے اجازت ہوے تے میں حضور پیچھے نماز مغرب پڑھا. پتہ لگا بھی بندے تبلیغ تے بھی جانا ہوئے نا ماں باپ دی اجازت تو بغیر نہیں جا سکتا. جس حضور پیچھے نماز پڑھنی تے ماں نو پوچھ رہے اما جاؤں. جہاد دے لشکر وچ میرے نبی علیہ السلام ایک بندے نو ویکھ کے پوچھ دین مینوں پتہ لگا تیری ماں بیمار ہے. جی آقا بیمار ہے. فرمایا جا پھر اتنے کی لینا ہے؟ آقا جہاد فرض ہے تواڈے نال جاواں گا, ماریا گیا تے شہید بچ گیا تے غازی بڑا مقام. حضور فرمایا ماں دی خدمت کر, یہ بڑی فضیلت والے جڑے میرے نال چلن پر انہاں نو او اجر نہیں لبنا جڑا تینوں ماں دے قدماں چ لاوے. جا جا کے ماں دی خدمت کر. تو نبی علیہ السلام تے جہادیاں نو کٹ دیندے تے تبلیغ تے بعد دی گل ہے. تبلیغ تے فرض بھی نہیں, جہاد تے فرض ہے. اتھے میرے نبی علیہ السلام دا صحابی ماں نو پوچھدا اماں اجازت دیو تے حضور پیچھے نماز پڑھا. ماں آکھن لگی پتر میری طبیعت ٹھیک ہے میری فکر نہ کریں تے جا کے حضور نو میرا سلام دیں تے سرکار نو عرض کری. میری اماں عرض کردی سی آقا میری تے میرے پتر حذیفہ دی بخشش دی دعا کر دے. بھئی اپنی تے میری بخشش دی دعا کرائیں, میرا سلام دے کے. حذیفہ فرماندے میں بارگاہ مصطفیٰ وچ آیا, مغرب دی نماز دا وقت ہو گیا, نماز دی تیاری ہو گئی, میں نماز شامل ہو گیا. جدو نماز مکمل ہوئی تے کسی نے کوئی سوال کیتا, حضور نے او دے سوال دے جواب وچ گفتگو فرمائی. گفتگو لمبی ہو گئی تے اتھے ہی مینوں عشاء پڑھنی پے گئی کیونکہ ماں دا حکم سی دعا تو بغیر آنا نہیں. میں بیٹھا رہا, عشاء بھی پڑھی تے عشاء دی نماز مکمل ہوئی. صحابہ نے مصافحے کیتے حضور علیہ السلام نال تے حضور اپنے حجرے وال ٹر پے. حذیفہ فرماندے میں پہنچن تک حضور میرے وال کن کر چکے سن, اگے چل پے. میری جرت نہیں میں پیچھوں آواز دیں کیونکہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی, اگر اچھی آواز ہوئے تے ان تحبط اعمالکم, اللہ دا حکم ہے آواز پست رکھی. میری جرت نہیں آکا میں فجر بھی پڑھ لاں گا, ماں دا حکم ہے اپنی تے میری بخشی دی دعا کرا کے آئیں. تے اتنی گل آدے میں سوچ رہا حضور حجرے دے قریب پہنچے تے پلٹ کے میرے وال ویکھیا, ویکھیا کہ انت حذیفہ, تو حذیفہ ہے؟ میں عرض کی تھی نام یا رسول اللہ, جی میں حذیفہ. تے آدھن اللہ دی قسم میں بولے ہی نہیں. حضور علیہ السلام نے فرمایا غفر اللہ لکا ولی امیکا ما حاجتکا, اوے اللہ تینوں تے تیری ماں نو بخشے, دس میرے نال کم کی. آکھن لگے میں منگیا نہیں بولیا نہیں, میں تے عرض بھی نہیں کیتی, حالانکہ میں آکھنا سی میری تے میری ماں دی بخشش دی دعا کرو. آقا کریم نے خود فرمایا اللہ تینوں تے تیری ماں نو بخشے, دس میرے نال کم کیے. یہ دربار محمد ہے یہاں ملتا ہے بن مانگے, ارے ناداں یہاں دامن کو پھیلایا نہیں کرتے. اتنے تے بن منگیا جولیاں بھر دیتیاں جاندی. حضور دی بارگاہ وچ کوئی بھی آئے منگن دی تے ضرورت ہی نہیں پیندی. تو گل ہو رہی کہ جدے تے ماں باپ راضی ہون میرے نبی دی نگاہ چ رہندا. حضور علیہ السلام نے حضرت عمر اور حضرت علی نو فرمایا اے میرا کرتا رکھ لو, تواڈے وچوں کسی نو اویس مل جائے اونوں میرا سلام دینا تے نالے آکھنا حضور فرماندے سن میری امت دی بخشش دی دعا کر. نبیاں دا نبی اشارے کرے تے چند کلیجہ چیر کے قدماں چ آ جائے, اشارہ کرن تے ڈوبیا سورج پلٹا کے رکھ دیں, اشارہ کرن تے پتھر پانی تیرن, اشارہ کرن تے قبلے بدل جان. او نبی آکھدا کہ اویس نو آکھیا جی, اویس تابی یہ صحابی نہیں, اتلا درجہ نبوت دا نبی تو تھلے صحابی, صحابی تو تھلے تابی. حضور فرماندے انہوں آکھیا جی, ایدے وچ بھی حکمت ہے. میرا نبی تعلیم دے رہا ہے
کہ انہوں آکھا جے میری امت دی بخشی دی دعا کر. 14 صدیاں پہلے میرا نبی درس دے گیا کہ لوگو انہاں کو دعاواں کرایا کرو جنہ دیاں ماواں راضی ہون, کیونکہ جنہ دیاں ماواں راضی ہون رب انہاں دیاں دعاواں رد نہیں جے کردا. ہن اگر کوئی پریشان ہوئے آکھے جی بڑا کمانے رزق وچ برکت نہیں, پریشان ہاں, انہوں پوچھو تیری اماں ناراض تے نہیں, تیرا باپ ناراض تے نہیں؟ اگر گھر وچ جڑا پہلا مرشد تیری ماں اور تیرا باپ ہے جی وہ ناراض ہون تے پھر اپنے پیر و مرشد کول جا کے تو دعاواں کران دا تینوں کی فائدہ؟ پہلے تے ماں باپ نو راضی رکھ. میرے نبی علیہ السلام نے کرتا دیتا اور حضرت سیدنا فاروق اعظم دا دور آیا. آپ نے حج دے ایام سن, آپ نے یمن دے علاقے دے لوگوں کو پوچھا تواڈے چوں کوئی بندہ ایسا ہے جڑا اویس نو جاندا ہوے؟ انہاں کہا جی جاندے ہیں چنگی طرح. فرمایا وہ کتھے ہوندا ہے؟ یمن وچ کیڑے علاقے؟ انہاں کہا جی وہ تے ساڈے نال حج کرن آئے اس وقت عرفات ہی لوگاں دے اٹھ چرا رہے. حضرت عمر نے کہا اچھا میں تانوں ملنا ہے؟ انہاں کہا امیر المومنین وہ دیوانہ ہے, مجنون ہے, بچے انہوں پتھر مار دیں, ایڈا سادہ بندہ ہے بھی نہیں آدھا نہ مارو, آدھا جی اے پیڈے وٹے نہ مارے کرو, ڈھلے مار لے کرو تاکہ میرا وضو نہ ٹوٹے, خون وگدا جے پکے وٹے مارو تے. وہ اتنا سادہ بندہ ہے تے تسی انہوں ملنا؟ فرمایا یار تسی چھوڑو نہ, میں دسو ہے کتھے؟ انہاں کہا فلاں جگہ تے اٹھ چڑھا رہے ہیں. حضرت مولا کائنات نو جناب عمر نے آکھا بھی آ گئی اویس, آؤ چلیے. جبہ کتے جڑا حضور دیتا سی وہ لے کے چلے تے دروازے چ بلال حبشی کھلوتے رو رہے. حضرت عمر نے کہا بلال تینوں کی بنیا؟ رو کے آکھیا بھی ماراں تے میں بھی حضور واسطے بڑیاں کھادیاں, اگ دے انگارے زبان تے برداشت کیتے, لوہے دیاں سلاخاں بدن وچ لگیاں تے چربی چ دھوئیں نکلے, کنڈیاں تے لیٹیاں بھاری پتھر سینے تے برداشت کیتے, رسا گلے چ پا کے مینوں گھسیٹیا گیا, گاں دے چمڑے چ ولیٹ کے پہاڑ دی چوٹی تے سٹیا گیا. قربانیاں تے میں بھی دتیاں, پر ہر عاشق دنیا دے کسی حصے چ بھی ہوئے مدینہ مدینہ کردا ہے. میں اس عاشق نو ویکھاں جدے واسطے مدینے دا تاجدار مدینے بہ کے اویس اویس کردا ہے. اگر اجازت ہوئے تو میں بھی نال چلا. جناب عمر نے فرمایا اے بلال تسی بھی آ جاؤ, اجازت. اے تریوے ہستیاں گئیاں, عرفات پہنچے کی ویکھیا, اٹھ اپنے آپ پہ چر دن تے او ویسے کرنی عبادت وچ مصروف. جناب عمر سامنے آ کے بہ گئے. او ویس کیونکہ جلوت پسند نہیں, خلوت پسند سی, محفلہ نہیں سی پسند کر دے. جدوں سلام پھیریا جناب عمر سلام کیتا, انج جواب دیتا محسوس کرایا جی میں ویکھیا ہی نہیں. اگلی نیت بن لئی, پھر نوافل نیت لے, پھر جناب او ویسے کرنی 2 رکعتاں مکمل کیتیاں, پھر نیت لے, پھر اگلیاں مکائیاں, پھر نیتن لگے. عمر نے بول کے آکھیا اوے اسی بھی تیرے کو لائے ہاں, اور اگلیاں تاں پڑی, پہلے ساڈی تے گل سن لے. آکھن لگے آن والے کون, میرے نال کی مطلب؟ فرمایا اپنا نام دسو. انہاں آکھیا انا عبداللہ, یعنی میں اللہ دا بندہ. جناب عمر فرمایا میں بھی اللہ دا بندہ. اسا تیرا نام پوچھیا نام کی؟ اویس نے آکھیا انا رائی, میں چرواہا. جناب مولا کائنات عمر دا دامن پھڑ کے اشارہ کیتا, فرمایا تسی پیچھے ہٹو, اس توانوں پھڑائی نہیں دینی, میں گل کرنا. جناب علی فرمایا میں گل کرنا تسی ہٹو. حضرت مولا کائنات نیڑے لگے, آکھن لگے نوجوان او نام دس جڑا نام تیری اماں رکھے. جدو ماں دا نام آیا تے ماں دا عاشق تڑپ اٹھے, تے پھر اپنیاں 4 پشتاں بھی گنائیاں. اپنا صرف علاقہ نہیں محلہ دسیا, قبیلہ دسیا, علاقہ دسیا, تے پوچھیا ہون دسو میرے واسطے کی حکم ہے؟ آکھن لگے اویس مصطفیٰ کریم نے سلام دیتے ہی تے حضور نے جبہ دیتا ہے کہ اویس نو میری طرف تحفہ دینا. اویس رو پے تے نال ہی جناب عمر نے فرمایا حضور فرماندے سن میری امت دی بخشی دی دعا کر دیں. اویس آکھے ہو سکتا تو انہوں کو غلط فہمی ہوئی ہوئے, او اویس کوئی اور نہ ہو, شاید او اویس میں نہیں. حضرت عمر نے فرمایا سا حضور نو تیری علامت پوچھی سی. نبی علیہ السلام نے فرمایا انہوں سفید داغاں لی بیماری لگی تے ساری بیماری ختم ہوگی, چٹا نشان سجے ہاتھ تے باقی رہ گیا. او نشانی ویکھ لیا جی, ذرا وکھاتے صحیح. جناب عمر دے سامنے ہتھیلی کیتی تے نشان اویس نے ویکھیا تے چم کے آکھا واہ مدینے دے تاجدارا, غلاماں دے داغاں تو بھی واقف, غلاماں دے نشاناں تو بھی واقف. مولانا زکریا سہارنپوری دیوبندی تبلیغی نصاب باب فضائل درود شریف دے آخری صفحات ایک بڑی خوبصورت گل لکھ دیں کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا
ایک عاشق، اور ایسا عاشق کہ عشق دا کوئی باب مکمل ہی نہیں ہوندا جب تک اس عاشق دا ذکر نہ آئے۔ کشتہ عشق مصطفیٰ حضرت سیدنا مولانا عبد الرحمن جامی رحمت اللہ کہ مکہ شریف حاضری دین دن حج کیتا، پھر مدینے دی تیاری کر دین تے میرے مصطفیٰ کریم علیہ السلام امیر مکہ نو خواب چاہن دین کہ امیر مکہ اٹھ، فلاں قافلہ خراسات ہو آئی تے مدینے آ رہی، او دے وچ قافلے چ ایک بندہ جدا نام عبد الرحمن جامی، سارے مدینے آ سکتے ہیں، جامی نو مدینے نہیں آن دے، وجہ نہیں دسی کیوں نہیں آن دینا۔ امیر مکہ اٹھے، آ کے پتہ کیتا، کیونکہ من رانی فی المنام فقد رأى الحق، حضور علیہ السلام نے فرمایا جس ستیاں مینوں ویکھیا او تعبیراں نہ پوچھو، اس حق ویکھیا، اور جس خواب وچ مینوں ویکھیا میں وعدہ کرنا ادوں تک دی موت واقعہ نہیں ہوئے گی جب تک جاگدیاں مصطفیٰ نو ویکھ نہ لے۔ حضور علیہ السلام نے فرمایا جامی نو روکیا جائے، پھر امیر مکہ جا کے پتہ کرایا قافلے والے تواڈے چ جامی کون ہے؟ انہاں نے کہا کوئی عام بندہ نہیں، ساڈے استاد نے، استاد العلماء، بہت بڑی علمی شخصیت، جامی دے مصنف۔ انہاں نے کہا اچھا کتنے دکھاؤ تے سی، جی ہے تشریف فرما، بان آپ کیا تسی مدینے جا رہے ہو؟ جی تسی نہیں جا سکتے۔ کیوں جی میں کیوں نہیں جا سکتا؟ حضور نے مینوں خواب وچ حکم دیتا جامی مدینے نہ آئے۔ جامی صاحب تڑپ کے کھلو گئے، نال دیاں کہ تسی عاشق بن دے ہو، سرکار تانوں آن ہی نہیں دیندے، تے جامی صاحب کہ تانوں نہیں پتہ میں آدھا سا سگت را کاش جامی نام بود کہ آیت بر زبانت گاہے گاہے، کاش مدینے دی گلی دے کتے دا نا جامی ہوندا۔ حضور کتے نو جامی آکھ دے، کدی کدی سرکار دی زبان تے میرا نا تے آندا نا، اوے آج حضور کتے نو نہیں آکھیا، ڈائریکٹ نا ہی میرا لے آئی، آج تے حضور نا ہی میرا پکارے، اور ہوا چلے تے آدن نسیمہ جانب بطحا گزر کن زی احوالم محمد را خبر کن، اے ہوا جے تیرا گزر میرے نبی دے شہر چ ہوئے تے میں غریب دا حال بھی حضور دی بارگاہ وچ پیش کر چھڈ، چسوے غریباں گزر آ رہی منے مسکیز ناداری، سید یا رسول اللہ میری گلی چو لنگ جاؤ، میں نو پتہ نہ لگے، جدو تسی گزر جاؤ بس تواڈے پیر دا نقشہ بنیا ہوئے، میں اتھے سر رکھاں فدائے نقش نالینت کنم جان یا رسول اللہ، ادو تک سر چکا ہی نہ جب تک میری روح نکل نہ جائے۔ اس قدر عاشق ہے۔ حضور فرماندے مدینے نہ آئے، میری گل توجہ نال سننا میں تے کمپلیٹ کرنی، میرے آقا کریم علیہ السلام نے فرمائے مدینے نہ آئے، جامی صاحب روک گئے، چند دن گزرے پھر تیاری کی تھی، حضور امیر مکہ نو پھر فرماندے جامی پھر آ رہی، پھر جا کے روکیا، تیسری واری کچھ دن گزرے، جامی صاحب پھر تیاری کی تھی، میرے نبی تیجی واری پھر خواب چائے کہ پھر آ رہا ہے، اور حضور دسیا کہ بھیس بدل کے آ رہی ہے۔ آقا نو پتا کہ آن دا عاشقان دا انداز کی، آقا فرمایا بھیس بدل کے آ رہے ہے، سامان چ لک کے آ رہے ہے، جا جا کے روک جامی مدینے نہ آئے۔ امیر مکہ اٹھے جا کے تیجی واری روکیا، بلکہ ہاتھ کڑیاں لا کے قید کر دیتا۔ ہن جدوں قید کیتا کہ تسلی ہو گئی کہ اے بار بار روکن دے باوجود اے رکدا نہیں، آقا مینوں حکم فرماندن، پتہ نہیں کتنا بڑا مجرم ہے جنوں سرکار مدینے آن تو ڈک دن۔ جدوں قید کیتا مولانا زکریا لکھ دن، ہن امیر مکہ جدوں راتی ستے کی ویکھیا میرے آقا پھر تشریف لے آئے، اگو سرکار جدوں بھی آندے سن چہرے تے جمال ہوندا سی، آج میرے نبی دے چہرے تے جلال سی۔ آقا فرمایا اے امیر مکہ جلدی جا، میرے عاشق دیاں ہتھ کڑیاں کھول، جا جا کے آزاد کر۔ آقا اگر اے عاشق ہے پھر مدینے کیوں نہیں آن دین دے، پھر مدینے آن تے پابندی کیوں؟ سرکار فرمایا اے کوئی مجرم نہیں، اس کوئی ایسا جرم نہیں کیتا جدی وجہ تو میں ڈکیا۔ آقا پھر وجہ کی ہے؟ سرکار فرمایا اے جامی میرے نال عشق رکھدا ہے، اس قدر ادے سینے وچ میرا پیار ہے، میں سوچیا اگر اس عشق دے نال اے میرے روزے تے آئے گا، آکے آکے گا السلام علیکہ یا رسول اللہ، ادے عشق دی وجہ تو میں نو قبر چو نکل کے سلام دا جواب دینا پوے گا۔ اللہ یہ جس قدر میرے نال عشق رکھدا،
اگر اس عشق دے نال مدینے آیا مینوں مزار چو آنا پے گا نتیجہ اے نکلیا میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے رہندے نے مدینے وچ کل جگ دی خبر رکھ دے آقا فرمایا اے میرے نال عشق کردہ آزاد کر یا رسول اللہ آزاد کر دیتا اے پھر مدینے وال رخ کرنگے سرکار فرمایا اے امیر مکہ ہن اجازت دینی آن دی لیکن آن تو پہلے انہاں دا عشق ٹھنڈا کرنا ہے انہاں دا عشق ٹھنڈا کرنا ہے آقا او کمیں فرمایا اس ایک نعت لکھی جڑی مدینے آ کے پڑھنا چاہندہ ہے تسی انج کرو ادھے آن تو پہلے او نعت میرے روزے دیاں دیواراں تے لکھا چھڑو تاکہ آ کے ویکھے گا ادھا عشق آپ ہی ٹھڈا ہو جائے گا اے تے کوئی بڑا عاشق جڑا پہلے لکھوا گیا اے چاندہ میں کلام پڑھا ادھے آن تو پہلے لکھواؤ ادھر پروانہ جاری کیتا آرڈر کیتا کلام لکھوان دا ادھروں آپ دیاں ہتھ کڑیاں کھلیاں قید خانے تو آزادی ملی دسترخوان لگ گئے آکیا چنگی سواری دیاں گے ہن مدینے جان تو ڈکنا نہیں کیونکہ تواڈی حقیقت واضح ہو گئی تواڈی عظمت دا پتہ ہن چلیا دسترخوان بچھے اچھے لباس دا اہتمام اعلیٰ سواری دا اہتمام امیر مکہ ہاتھ بن کے معافی منگی نالے پوچھیا تسی عالم علماء دے استاذ ہو ایک مسئلہ تے دسو مکے وچ بیت اللہ مکے وچ زمزم حجر اسود صفا مروہ ایڈا کچھ ہون دے باوجود اے بار بار تو اڈا رخ مدینے وال کیوں ہے حضرت جامی بولے بلکہ کسی نے ترجمانی کی تھی بڑے خوبصورت انداز نال کہ جامی نے دسیا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میرے آقا کا روضہ ایک باری سارے رل کے پڑھ لئیے جے جامی دیاں سرکار خبراں رکھ دیں عاشقاں دیاں بھی خبراں رکھ دیں محبت نال ہدیہ عقیدت پیش کریے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے مدینے دی ضرب ذرا اچھی لاؤ میرے آقا کا روضہ میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور دنیا مدینے میں ہے میرا دین اور عرش اعظم سے جس کی بڑی شان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے محسوس ہو رہا ہے تجھے تھکے بیٹھے اب پوچھ لو رات میں آپ صاحب نے میرا رابطہ ہے میں کشمیر سا فجر ٹائم سرگودے پہنچا پھر اتھے آگے تے سورج بھی بالکل ہے میرے سامنے تے تسی تے کنڈ کر کے بیٹھے دل تے انج کردہ ہون میں کرسی ادھے لے جاں ذرا تسی سامنا کرو تے پھر گھنٹہ میں اور لاؤں 5-7 منٹ رہ گئے ذرا رال کے پڑھی ہے نا اے بیکو نا توڑے علاقے چاہیے نا تے کئی دوست پوچھ دیں کتے چلو چکوال یار اتھے ریوڑی بڑی مشہور ہے وہ لئی آئی ساڑھے علاقے کو جاتے جی کنوں بڑا مشہور ہے سرگودے ملتان دا سون حلوہ اے جڑی عاشق اتھے مثال دے نا مدینے دی کیڑی شے مشہور ہے او ذرا سنے ہیں او اکدہ عرش اعظم سے جس کی بڑی شان ہے روضہ مصطفیٰ جس کی پہچان ہے
روضہ مصطفیٰ جس کی پہچان ہے، جس کا ہم پلہ کوئی محلہ نہیں، ایک ایسا محلہ مدینے میں ہے، ایک ایسا محلہ مدینے میں ہے۔ مکہ میں عمرہ کرنا تھا سو کر لیا، جس قدر اس کا بھرنا تھا دم بھر لیا۔ اب مدینے سے دوری گوارا نہیں، عاشقوں کا تو کعبہ مدینے میں ہے، عاشقوں کا تو کعبہ، عاشقوں کا تو کعبہ۔ عاشقوں کا تو کعبہ مدینے میں۔ سید اعلیٰ حضرت فرماتے ہیں نا، حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، خوب زمزم تو پیا خوب بجھائیں پیاسیں، آؤ جود شاہ کوثر کا بھی دریا دیکھو، خوب آنکھوں سے لگایا ہے غلاف کعبہ، قصر محبوب کے پردوں کا بھی جلوہ دیکھو، غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو۔ تو حاضرین کرام، اللہ تعالیٰ نے ساڑھے واسطے بخشش دے اسباب پیدا فرمائے، ماں باپ دی خدمت سب تو وڈا بخشش دے سبب، اور خالق نے اصول دس دیتا کہ یاد رکھنا، اما یبلغن عندک الکبر، جدو تسی جوان ہو یہ بڑھاپے نو پہنچ جان، احدہما او کلاہما، دوواں چو ایک ہوئے یا دوویں ہون، یہ زندہ ہون یا دوواں چو ایک موجود ہوئے۔ رب فرماندہ اگر کلام وچ سختی کرن نا تے تو جھڑکنا نہیں، فلا تقل لہما اف ولا تنہرہما، اگو اف بھی نہیں کرنی جھڑکنا بھی نہیں، وخفض لہما جناح الذل من الرحمہ، عاجزی دے پر بچھائیں کہ یا اللہ جے سختی کرن اسی یہ بھی نہیں آکھ سکتے کہ اماں جی نہیں کیوں کر رہے ہو، ابا جی نہیں کیوں کر رہے ہو، فرمانا انہاں نال گل نہیں کرنا، یا اللہ پھر میں کدے اگے اپنا سوال کراں، فرمانا تو میرے نال گل کرنا، یا اللہ میں تیرے نال جڑی گل کرنی پھر او دس دے، فرماندا وقر رب ارحمہما، تو مینوں آکھ یا اللہ میرے ماں باپ دوواں تے رحم کر، کیویں کما ربا یعنی صغیرہ، جویں میں نکا سائیں نہ میرے تے رحم کر، ماں باپ دا ادب رب دس رہے ہیں کہ انج ادب کرنا جی، انج احترام کرنا ہے۔ تو پھر ایک مقام تے فرماندا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرو ماں باپ دا بھی شکر ادا کرو، میرا بھی شکر ماں باپ دا بھی شکر۔ اور پھر تسی ویکھو میرے نبی علیہ السلام نے فرمایا جنہاں دے ماں باپ زندہ سویرے اٹھ کے زیارت کرن انہاں دا اجے مقبول لکھیا جائے گا، جڑا کعبے جا کے لکھاں بھر کے ہون تے مہنگا بھی بڑا ہو گیا تے صاحب استطاعت تے فرض ہے تے جس حج کرنا لکھاں بھر کے قیامت نو پتہ لگنا قبول ہویا یا نہیں۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا روزانہ ماں باپ دی زیارت کر، ایڈوانس خوشخبری قبول حج دا سوال۔ صحابہ نے عرض کی تھی اگر کوئی دنے 100 واری ویکھے، حضور فرمایا او دی رحمت بڑی وسیع ہے، تو 100 واری ویکھ، 100 اج تیرے کھاتے چ لکھیا جائے۔ کچھ صحابہ رو پے، آقا پھر جڑے جنہاں دے زندہ نو تے زیارتاں کر کے مزے لٹن تے جنہاں دے دنیا تو پردہ کر گئے او کی کرن؟ حضور فرما محروم ہو بھی نہیں، جنہاں دے ماں باپ زندہ زیارت کرن، جنہاں دے دنیا تو پردہ کر گئے جمعے والے دن ماں باپ دی قبر تے حاضری دین، جڑا اپنے ماں باپ دی قبر تے جمعے نو حاضری دے گا پچھلے پورے ہفتے دے رب گناہ معاف کر چھڑتا۔ جیندے ہون پھر بھی برکتاں، دنیا چھوڑ جان پھر بھی برکتاں، دنیا چھوڑ جان پھر بھی برکتاں۔ تو میں دعا کردہ کہ جنہاں دے ماں باپ زندہ اللہ تعالیٰ برکات قائم رکھے، انہاں دا سایہ تا دیر سلامت رکھے، اللہ تعالیٰ انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے، جنہاں دے دنیا تو پردہ کر گئے اللہ تعالیٰ انہاں دی بخشش و مغفرت فرمائے۔ پھر دعائے اللہ تعالیٰ قبلہ حافظ نظام صاحب دی والدہ مرحومہ مغفورہ اور انہاں دے داماد سلمان شبیر، اللہ انہاں دی بخشش فرمائے، جتنے احباب تسی اور میں حاضر ہوئے اللہ سب نو قدم قدم تے برکتاں عطا فرمائے۔ وآخر دعوائی